فیصلہ کرے۔ مینوں بھائی دا پتہ بھائی، ٹک ٹاک اتے بہہ کے چلائی دا ایداں۔ ٹک ٹاک۔ ٿي خواب ماران، منهنجو تنهنجو عشق ۾، ٿي خواب ماران۔ ایہہ چودھری اے؟ ایداں تے چودھری دا اپنا بسترا کھڈے چ لگا ہوندا۔ ایداں تے چودھری نے سونا ہووے نا، کرسی تے چڑھ کے کنڈی لاندا۔ السلام علیکم ناظرین، میں ساجد مٹھا پوریا تے تسی دیکھ رہے ہو سجاد جانی آفیشل۔ ناظرین، میں تہانوں کی دساں تے تسی وی کچھ نہ پچھیو۔ ناظرین، اک سیڈ نیوز وی آ تے گڈ نیوز وی آ، یعنی کہ اک اکھ میری رون ڈئی آ تے اک اکھ میری ہسن ڈئی آ۔ ایس سائیڈ توں میں خوش ہاں تے ایس سائیڈ توں میں غمگین ہاں، کیونکہ تہانوں پتہ اے کہ پاکستان دے وچ پاکستان چ ٹک ٹاک جیہڑی اوہ بند ہو گئی آ تے کچھ چہرے مسکرا رہے نیں۔ ایدھر دیکھو ذرا۔ چنگا آ۔ ہیں؟ چنگا آ۔ تے کچھ چہرے جیہڑے نیں سیڈ نیں۔ ہن اسی پچھاں گے سیڈ کیوں نیں تے خوش کیوں نیں، تے دیکھنا کہ کی نظام اے، ایہناں نے کداں محنتاں کیتیاں ٹک ٹاک تے، جیہڑیاں 1 منٹ دے وچ پتہ نہیں لگیا۔ حکومت پاکستان نے انج کر کے آرا پھیریا تاں سارے نتھی ہو گئے نیں۔ چنگا آ۔ ہیں؟ چنگا آ، ٹک ٹاک بند ہوئی اے۔ میں وی اوہی دسن ڈیا واں۔ چنگا آ۔ اک ہن صبر کرے گا کہ نہیں؟ چنگا آ۔ او گھر دے پالے مست، صبر کر جا۔ چنگا آ۔ تیری کتے مطلب سمجھ نہیں لگی تہاڈی۔ تیرے سگنل گھٹ آؤن ڈئے، اوتھے ہی پھسیا پیا۔ کی کہہ رہے جی تسی؟ بھا جی، اک منٹ، مینوں انٹروڈیوس تے کرا لین دے تہاڈا۔ پہلے مینوں ایہہ دسو، تہاڈا نام کی اے بھا جی؟ تہانوں اجے تک میرے ناں دا ہی نہیں پتہ چلیا ہیگا۔ تسی مینوں کتے بولن دیو تاں فیر ہی آ، تہاڈا تے اپنی لڑائی نہیں مکن ڈئی۔ اوہ کہندا چنگا ہویا، چنگا ہویا، توں کہی جانا، روئی جانا۔ میں تہاڈے دکھ چ برابر دا شریک ہاں۔ تہانوں کوئی نوٹس آنا چاہیدا سی، تہانوں پہلے دسنا چاہیدا 15 کو دن دا پہلے کہ تاکہ تسی ایہہ نظام نہ خراب ہوندا۔ ایڈا جوان بھائی وی رون ڈیا سی۔ صحیح کہہ رہے ہو تسی۔ ہاں جی؟ صحیح کہہ رہے ہو تسی۔ ہائے۔ ٹک ٹاک والے نے ذرا ساڈے نال چنگا نہیں کیتا۔ اللہ دی قسم اے، ماں ڈیلی کہندی سی، "پت کتھے چلاں؟" ماں ٹک ٹاک بنان۔ اگوں گالاں کھا کھا کے بنائی دیاں سیگیاں۔ توں مینوں ایہہ دس وی تیرا نام کی اے، تیری I D کی آ؟ روئی جان ڈیا، روئی جان ڈیا۔ کوئی مطلب، میں تینوں فنی شو چ بلایا وا، رو رو کے کوئی ساڈا شو دوجا نہ کر۔ پر میری I D دا نام اے CH Farhan 621۔ 621 مطلب قیدی نمبر؟ پر میری I D دا نام 621 اے۔ 621 کی مطلب؟ دس دے، تیری I D اے کہ گڈی آ؟ میری I D اے بھائی۔ 621 مطلب کمیٹی نمبر آ؟ بھائی، ایہہ I D the number ہوندا، تہانوں کی پتہ ہووے، ایہہ شکلاں ساڈے اگے امب لے آ گئے ہو تسی۔ ایہہ توں تن واری امب، امب، توں ایتھے امب تاں نہیں لین آیا۔ اک منٹ ٹھہر ذرا، اک منٹ۔ اوہدی جھولی چ ہی آ جا استاد، کڈا تیرا پنڈا وا، توں ایویں ڈگن ڈیا وا۔ ممی! صبح تن واری اٹیک ہویا، اودوں میں ستا سیگا، پتہ ہی نہیں لگیا مینوں۔ تیرے صحیح اک واری وی نہیں ہویا؟ ہاں جی۔ 6 وجے نکلی دا سی صبح صبح تڑکے۔ تڑکے۔ تڑکے نکلی دا سی اسی ویڈیو بنان۔ تڑکے جاندی اے متے تیری۔ ایکسیڈنٹ وی کرایا سی اک واری، ساڈا ایکسیڈنٹ ہویا، تڑکے تڑکے اسی ویڈیو بنان گئے۔ ہائے ہائے ہائے۔ واپسی تے ایکسیڈنٹ وی ہویا ساڈا۔ مطلب کہ اینیاں شہادتاں دے بعد وی اوہناں نے ٹک ٹاک بین کرتی یار۔ تہانوں اس چیز دا علم ہیگا، میں بھائی مستری رہ چکیا بڑی دیر، خاندان لڑیاں توں مستری آ رہیا ساڈا۔ اک منٹ، تسی مینوں دسو، مینوں پتہ لگ گیا نا، اپنی I D دے شروع چ CH قتل لکھیا وی، چور فرحان۔ ہاں جی بھائی۔ کہنا سی نا، نہ لکھ، کوئی اچھے بندے نے پڑھ لیا تے اوہنوں پتہ لگ جانا توں کون آ۔ کڈا تیرا پنڈا وا، جا جا کے مزدوریاں کر۔ مزدوریاں توں تے ایتھے آئے بھائی۔ او تینوں کی، مینوں سمجھ نہیں آئی، اشارے تے بہہ جا کے، توں گیٹاں تے بہہ جا کے، اپنا بش ڈبہ لے کے دیہاڑیاں کر۔ پتہ نہیں کی کرنا پینا ساڈے نال، کی کرتا یار اس کڈا تیرا پنڈا وا، لکی رانی سرکس چل جا، منہ نہ کھوتا چکیا کر۔ اچھا، مینوں اک گل دسو۔ ہاں جی۔ تہاڈی آئی ڈیاں صحیح بند ہوئیاں تاں تسی کردے سی غریب بندیاں نال ناانصافی۔ چھوٹے جیہڑے فالوور سی نا، جیہڑے چھوٹے ٹک ٹاکر سی، سوری، اوہناں نال تسی کیتیاں زیادتیاں۔ آپ تسی وڈے وڈے ہوٹلاں چ دبئی جا رہیا، کوئی نانی والا آ گیا، کوئی کھوتے والا آ گیا، کوئی مصلی آ گیا۔ یار، ایہہ ایداں دے غریب ٹک ٹاکر سی وچارے، ایداں بیٹھے رہ گئے۔ اک منٹ ٹھہر، روئی جان ڈئے میں تہاڈی۔ اوئے ٹھہر، چپ کر، چپ کر۔ میں جنی تہاڈی سائیڈ لینا، تسی غریب نوں بولن نہیں دین ڈئے۔ اوہ وی ٹک ٹاکر آ، ایداں تسی ناانصافی کیتی، تھلے آئے آ۔ ہے، میں ہمیشہ یار اک چنگا ہویا بھا جی، ٹک ٹاک بند ہوئی آ، چنگا ہویا وا۔ توں وی کوئی لائن بدل لے، میں تیرے مکی مارنی آ۔ چنگا ہویا، چنگا ہویا۔ او بھا جی، ایہہ رو رو کے ایداں فیم لیندے آ۔ اچھا۔ رو رو کے کی؟ اک منٹ بھا جی، گل کرن نہیں رہیا۔ ٹھہر جا، تیری بس لنگھن ڈئی وی توں، تیرا بولنا ضروری اے۔ ایہہ رو رو کے فیم لیندے، ایداں فیم نہیں ملدے ہیگے۔ اسی وی ساری عمر گزارتی آ ٹک ٹاک چلاندے، چنگا ہویا ٹک ٹاک بند ہوئی آ۔ ساری عمر کنی تیری؟ تیری میں 23 کو سال عمر آ، ساری عمر کتھے گزار تی؟ سال تے ہویا ٹک ٹاک آئی نوں، ایویں جھوٹ بولن ڈیا، سانوں گمراہ کر تا۔ او بھا جی، تہانوں کی پتا ہووے، تسیں چلائی اے کدی؟ اچھا جی، مینوں نہیں پتا، کسے ہور نوں انٹرویو دے دے۔ چل اٹھ اتھوں، میں تیری سائیڈ لین ڈیا، اگوں کہندا تہانوں کی پتا ہووے۔ نہیں، تہانوں کی پتا ہووے، میں کہن تے ڈیا کہ رو رو کے اوہ اپنا فیم لین ڈئے آ۔ نہیں، توں مینوں جھوٹا پاؤن ڈیا، میں تیری سائیڈ لئی، لئی نہیں سائیڈ، وی ماڑا بندہ وا۔ کتھے سائیڈ لئی اے توں میری؟ ہاں، توں مینوں کہندا بھائی تہانوں کی پتا ہووے۔ ہاں۔ ٹھہر جا جی۔ تے گل کرن دا مقصد ایہہ اے کہ بھا جی ساڈے ویو نہیں سی آندے ہیگے۔ اسیں بڑیاں ویڈیو چڑھائیاں 4X تے، 4MX تے، جیہڑے جیہڑے آئے آ، جنہاں جنہاں نے کہیا نا 4X تے چڑھا دیو، 4MX تے چڑھا دیو، ایہہ چڑھائیاں ویڈیو، نہیں چڑھیاں ہیگیاں۔ چھت تے چڑھا لینیاں سی۔ چھت تے وی دو وار چڑھائیاں۔ کنٹینر تے چڑھا لیندے۔ سارے پاسے چڑھا کے دیکھ لئیاں، ساڈے ویو نہیں آئے ہیگے۔ میں اس توں کہن ڈیا چنگا ہویا ٹک ٹاک بند ہوئی آ۔ ویو کیوں نہیں آئے؟ اودھروں ڈکا لگا سی، کسے نے لت اگے کیتی سی؟ سانوں کی پتا، ایہہ لوک اگے آن دین گے تے فیر ای اے نا۔ ایہہ ٹک ٹاکر لگدا ہے وا۔ ایہہ دیکھو چپل دیکھو وی توں ایتھے شو کرن آیا، توں ایتھے پنچایت چ نہیں آیا ہیگا۔ کچ؟ پنچایت چ۔ کی خیال آ؟ یار ناظرین، پنچایت دا، توں ایتھے پنچایت چ نہیں آیا۔ ٹھیک اے نا، دیکھو صحیح لگدا اے یار ٹک ٹاکر۔ کدھروں لگدا مینوں، دیکھ تاں سہی اوہدے مونہہ تے دیکھ۔ ایدھروں، تینوں پتا ایدھروں، ایہہ وے، سجی سائیڈ توں۔ 6-4 دیاں مچھاں رکھیاں بھائی دیاں، مچھاں چیک کرو۔ نہیں، تہاڈی زیادتی نا، میری تاں سنو گل۔ آپ تسیں وڈے ٹک ٹاکر دبئی چل جانا، کدی کتے چل جانا، کدی کسے ملک چل جانا۔ اوہ وچارے اگر دھروڑاں گئے آ، ڈھیسیاں گئے، لاؤس چشتیاں گئے آ، اوہ ایتھے جا کے اگر ٹک ٹاک بناؤندے، تسیں تاں وی اوہناں نوں فیم نہیں دتا۔ اوہ وچارا کہندا میں ہر شے ویچ وٹ کے بچیاں نوں ٹائم نہیں دتا، سس سوہرے نوں ٹائم نہیں دتا، میں ناران کاغان گیا، کدی کتے گیا۔ بھائی، میری گل سنو، میری گل سنو۔ اوئے CH بھرا، توں گل سن میری۔ ہن ٹک ٹاک بند ہو گئی، ہن تیرا کوئی بھار نہیں سانوں۔ میں اپنی بڈھی نال لڑ پیا ٹک ٹاک the وجہ توں۔ زیادتی اے، غلط بات اے۔ کہ میں ٹک ٹاک بنانا، تینوں چھڈ دینا، میں ٹک ٹاک بناؤنا وا۔ ایہہ بھائی دا پنڈا تاں دیکھو تسیں، او وی توں شادیاں ویاہ تے اوہ جیہڑے تمبو ٹھوکی دے آ، توں اوہ ٹھوکیا کر جا کے۔ ٹھیک اے نا؟ پنڈا تاں دیکھ بھائی، ہن ٹک ٹاکر کہندا میں ٹک ٹاکر آں۔ کتھوں لگدا ٹک ٹاکر توں، دیکھ تاں سہی۔ آ لے، او وی مطلب توں آہ تاں کیتیاں وا، تیرے سلنسر لگا، تیری لت سڑی آ، ایہہ دس دے۔ وی توں منگدا وا۔ قبراں کڈھ کے آیا توں۔ آہو۔ ایہناں گلاں توں تسیں فیمس نہیں ہونا کدی وی۔ لو جی، اسیں کدی کسے دی ویڈیو بنائی اے نا، جدوں وی بنائی اے، برائی نہیں کیتی کسے دے بارے۔ ایہناں بندیاں دے، نیچے بندیاں دی وجہ نال نا فارغ ہو گئے آ۔ نہیں، میری گل سنو، دیکھو نا، ماشاءاللہ، اوہدے یار ول ڈریس دیکھنا۔ اوہ ول نہیں۔ اوہ ول ڈریس۔ بھائی، نہیں، میں دسدا صحیح لفظ، ایہنوں نہیں پتا، ویل ڈریس ہوندا بھائی۔ ویل ڈریس دا۔ اس کر کے تسیں پچھے رہ گئے او۔ چنگا ہویا ٹک ٹاک بند ہوئی۔ ہن تسیں جداں دی چپل پائی اے نا، جداں دی تہاڈی حالت اے، تسیں ٹک ٹاکر لگدے نہیں۔ تسیں قہوہ ویچیا کرو، جیہڑے پٹھان قہوہ نہیں ویچدے ہیگے، تسیں قہوہ ویچیا کرو۔ میری گل سن میرا بھرا، او بندہ نظر آؤن ڈیا تینوں؟ نہیں۔ مینوں بھاویں دوروں نہیں نظر آندا۔ تسیں ویسے پاگل ہوئے آ، تہاڈی ویسے مت وجی اے، تہانوں ہر شے تہانوں نظر ای نہیں آؤن ڈئی ٹک ٹاک توں علاوہ کوئی شے۔ میری سن گل، او میں دوست نوں آواز دینا وا، تہاڈا تناں دا فیصلہ کرائے گا کہ تہاڈا نظام سیڈ ہونا چاہیدا کہ خوش ہونا چاہیدا۔ باقی بندہ آ جاندا، چودھری، میرا جوان آؤن لگا، چودھری آیا۔ ہاں جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ استاد جی، فیصلہ کرنا اے تسیں۔ تے استاد جی، ایہناں دا کی فیصلہ کریے؟ اوئے ٹک ٹاکر ایہناں نوں چاہیدا اے، اک نوں چاہیدا گول گپیاں دی ریڑھی لاوے تے اک نوں چاہیدا گولیاں دی ریڑھی لاوے۔ تے اللہ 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 تے خیر صلا، اپنا نظام چلان، گھردیاں نوں خوش کرن۔ اک منٹ بھا جی، اک منٹ ذرا۔ بھا جی، تسیں ذرا اوتھے آؤ، معذرت، اودھر آ جاؤ۔ تسیں ایتھے آؤ ذرا۔ تہاڈا نام کی اے بھا جی؟ میرا نام محمد احمد۔ ماشاءاللہ، نام تاں تہاڈا بہت پیارا وا۔ ہاں جی۔ تسیں ٹک ٹاک بناؤندے؟ نہیں بھا جی، میرا ٹک ٹاک ول ویکھن نوں دل نہیں کردا۔ کیوں؟ بس۔ تہاڈے کول ٹچ فون نہیں ہونا؟ ٹچ ہیگا فون۔ کیہنے لے کے دتا؟ اوہ میں آپ ای لیا۔ ٹچ فون دی بیٹری جیہڑا تیرا قد وا، توں کتھوں لے لیا؟ اوہ بھا جی بس لے ای لیا۔ نہیں، محمد احمد پیارے بھائی، غلطی دی معافی یار، توں ایہناں دا کی فیصلہ کرائیں گا، مینوں دس دے۔ جو توں ٹک ٹاک دیکھدا ای نہیں، ٹک ٹاک یوز ای نہیں کردا، تینوں پتا ای نہیں ٹک ٹاک دے بارے، اویئرنیس نہیں اے، توں کداں ایہدا فیصلہ کریں؟ مینوں بھائی دا پتا بھائی، ٹک ٹاک اتے بہہ کے چلائی دا ایداں۔ ٹک ٹاک بھا جی جداں 125، 70 یاماہا، اوداں ای ٹک ٹاک چلائی دی۔ اوہدے وی چار ای گیئر ہونے آ۔ نہیں، توں مینوں دس، اوہ ٹک ٹاک اک ایپ آ۔ ٹک ٹاک تے بندہ اپنی I D بناؤندا، ٹک ٹاک تے بندہ اپنی 15 یا 20 سیکنڈ دی ویڈیو بنا کے سٹدا، ٹک ٹاک تے بندے نوں فیم ملدا وا، ہور کچھ نہیں ملدا، نہ دھورمے، نہ پیسے، نہ کچھ نہیں۔ تینوں اس چیز دا پتا ای نہیں، توں ٹک ٹاک یا اگر ٹک ٹاک توں 70، 125 کہن ڈیا، تیرے 70 توں پیر تھلے لگدے؟ صحیح دسیں۔ اک لگدا بھائی۔ دوجا کسے دا لواؤنا؟ نہیں، اوہ فیر ترلا کر لئی دا بھائی، سائیڈ تے کر لا تھوڑی۔ تیری وجہ توں 70 وی چھوٹی آؤن لگ گئی اے وی یار، اوہنے چلاؤنی۔ او بھائی، ٹک ٹاک we اوداں ای ہوندا وا۔ آئی دی موٹر سائیکل دی کاپی بن گئی، نال اوہدا لائسنس بنا لو اپنا تے چلان نہیں ہوندا تے چلائی جاؤ۔ ٹک ٹاک we ایداں ای ہونا وا۔ او خدا دیا بندیا، ٹک ٹاک تینوں میں بار بار دسنا اک ایپ آ۔ پہلے مینوں اک صحیح گل دسیں۔ ہاں جی۔ تیرے ورگے بندے چھاپے چ پونا لے کے سوندے، جیہڑا تیرا قد وا۔ او بھائی، ٹک ٹاک we ایداں ای چلائی دی۔ تہانوں کی بھائی، تسیں کدی ٹک ٹاک چلائی آ؟ کل میرے دوست نے فون کیتا، کہندا، "یار تیل مک گیا، پیسے دے، ٹک ٹاک چ تیل پوانا۔" خدا دیا بندیا، میری گل سن نا۔ اوہ ٹک ٹاک ایپ آ، تینوں میں بھونکن ڈیا واں، میرا دماغ نہ کھا۔ اوہ تے ویڈیو بندی آ۔ او بھائی، اوہدی میں تینوں دسدا۔ او بھائی، اوہدی پلاسٹک دیاں مینوں پتا ساریاں چیزاں وا، نویاں چیزاں ورگی، پرانیاں ورگی نہیں آ۔ اوہ پرانیاں لوہے تے لاندے سی، ہن نویاں آ پلاسٹک دیاں چیزاں لا تیاں اوہناں نے پھڑ کے۔ مینوں پتا ہلکی چیز بنائی آ ٹک ٹاک ایہناں نے۔ اوہدے اشارے شورے نہیں، اوہدے سارے آٹومیٹک چیز آ۔ اوہدا پنج گیئر آ، مینوں اینا پتا وا۔ آہ نویں جو آئی آ۔ لو جی، تسیں ایہدے فیصلے توں مطمئن ہو گئے جیہنوں ٹک ٹاک کی سمجھی جان ڈیا؟ بھائی نے نہ وڈا بھائی لگدا وا، نہ ایہہ چھوٹا لگدا۔ جدوں تے ایہنوں آواز کسے نے مارنی ہووے، کداں آواز ماردے تینوں؟ او درمیانے۔ آہندا، نہیں، توں دس میرا بھائی، سدھی گل، صاف گل، کڈا تیرا پنڈا وا؟ او تیرے ورگے اوت ہوندے محلے دے وچ، اوت کونسلر، سمجھدا؟ دس وی آہ تیرا فیصلہ کر، توں مطمئن آ؟ آہ لے، آہ کی کرن ڈیا؟ او مہندی لگن ڈئی تینوں؟ آہ کی؟ کیہو جیہے بندے کول تسیں فیصلہ کرانا؟ اس وچارے تے آپ گھر جاندے ٹی وی رکھ دیندے آ۔ کڈی کو ایہدی صحت آ ماشاءاللہ، دیکھو تے سہی۔ او بھائی، کل ایہہ گیا داتا صاحب دربار۔ اچھا۔ اوتھے جا کے لائن چ وی نہیں لگا تے اوتھے جا کے اگے کھلو کے کہندا، "میں ٹک ٹاکر آں۔" اوہناں نے پچھے جا کے دیگ کھول تی۔ دیگ پچھوں کھول تی؟ ہاں جی۔ چودھری، تیرا فیصلہ کرنا ای۔ یار، ایہناں دا فیصلہ ایہی اے، ایہناں نوں کوئی فائدہ نہیں ہے، ایہناں نوں نہ کچھ ایتھوں لبھنا، اوہ آ جا کے اوہی۔ او توں فیصلہ کر، توں ماما لگدا، میرے نوں کچھ نہیں لبھنا، توں مینوں گھنٹہ ہو گیا ایہی کہی جانا، کچھ نہیں لبھدا، توں فیصلے والی گل تے آ۔ یار، فیصلہ ایہناں دا ایہی آ، تے نہ ایہہ پہلے وی رلے سی تے ایہناں نے ہن وی اللہ دی مہربانی نال اگے رلنا ای اے۔ چودھری، وڈے سٹینڈ تے موٹر سائیکل لانی ہووے، توں کلا لاؤنا کہ بندہ نال کوئی ساتھ دیندا تیرا؟ نہیں بھائی، میں اک رسا رکھیا پہلے لا کے اتے اٹاں تھلے سٹینڈ تے لا کے فیر ایداں ماردا ہی۔ لے۔ چودھری، اگر تینوں میں تندور تے لوا دیواں روٹیاں لاؤن تے، توں کم کر لیں گا تے کداں کریں گا، مینوں دس۔ میں دو پلاسٹک دے ہتھ لواواں گا لمبے۔ وچ؟ ہاں۔ جی، او چودھری دا دماغ ہے وا۔ تیرا وی نہیں ہے، پلاسٹک دے تے سڑ جانے آ۔ جی۔ سچی گل آ یار۔ چودھری، فٹافٹ نا۔ جداں ایہدا پنڈا نا، ایہدا پنڈا جداں، ایہنوں ماشاءاللہ دابڑے چ روٹی دیندے آ۔ سالن ایہدا دابڑے چ پا کے ایہنوں، ایہہ ہور منگنا ہوئے، کہندا ہوندا، "دو بیلچے پائیں یار، آ پائیں دو بیلچے۔" کیسا مرے، بیلچے نال لنگڑ وڑیا ہوندا، چپ کر جا۔ ہائے، ٹک ٹاکرو۔ او چودھری، بہہ جا تھلے۔ میں تہاڈی ایسی دی تیسی اوئے۔ او چودھری، اک منٹ، چودھری، اک منٹ۔ او نہیں۔ چودھری، اک منٹ صبر تے کر۔ ایہناں ٹک ٹاکراں دی ایسی دی تیسی۔ چودھری صاحب، اک منٹ۔ ایہناں نے کی سمجھیا چودھری نوں؟ چودھری، آہ ویکھ، آہ ویکھ، چودھری، چودھری۔ ہاں۔ تیری مہربانی، چودھری، مہربانی۔ میں کراؤن، توں یکدم ای اٹھ پیا، تیرے چ بابے آ گئے آ۔ میں تینوں کوئی ڈائیلاگ دینا واں یا کوئی ٹک ٹاک بناؤن، توں اوہ تے بنائیں گا۔ تے کداں اوہدا حساب کتاب چلے، میں ساؤنڈ بولدا واں، توں اوہتے ایکٹنگ کرنی اے۔ چلو بولو جی۔ چلو جی، ایتھے بہہ کے توں منہ تیرا کیمرے ول ہووے۔ میں گانا گاواں، میں ڈائیلاگ بولاں یا میں کوئی گیم کراں، دس۔ تسیں بھاویں گانا گاؤ۔ لو جی، میں گانا گاؤن لگا واں، تے میں تین گناں نا سمجھ میں گانا گا دینا واں، تے توں اس گانے تے نا ایکٹنگ کرنی آ، ٹھیک آ؟ ٹھیک آ، اوکے، ریڈی؟ اوکے۔ 1، 2، 3۔ مجھے تجھے عشق میں نی خواب مارا، مجھے تجھے عشق۔ ایکٹنگ نہیں کرن ڈیا؟ تسیں آپ ای کہے میں تین گناں گا تے میں گانا گاواں گا، میں کہیا گائی جاؤ فیر، تسیں گا ای دے او۔ تے ایکٹنگ نہیں کرنی؟ تسیں آپ ای کہیا میں گانا گانا وا۔ او توں گانے تے ایکٹنگ کرنی آ۔ ایکٹنگ کرنی آ؟ ہاں۔ ایہہ تے کوئی چھوٹی جیہی گل آ، دوبارہ کرو۔ اچھا۔ ہاں جی۔ اک، دو، تن۔ مجھے تجھے عشق میں تھی خواب مارا، مجھے تجھے عشق میں تھی خواب مارا۔ تاڑی مار دی، ہائے جی، جیو یما، مجھے تجھے عشق میں۔ واہ، واہ، واہ یار، تاڑیاں، کیا بات یار۔ بہت اچھے یار، سی ایچ فرہاد۔ لو جی، میں ڈائیلاگ تہانوں دیاں گا، جدوں میں تن گناں گا تے تسیں اس ڈائیلاگ تے ایکٹ کرنا۔ 1، 2، 3۔ میں کتا۔ قاتیہ نے مجھ کو کتا بنا ڈالا۔ بنا، مار ڈالا، اللہ مار ڈالا۔ قاتیہ، یہ مجبور کا ہاتھ ہے قاتیہ۔ یہ اس کو، قاتیہ، یہ تو وہ قاتیہ۔ یار توں کداں ایکٹنگ کرن ڈیا وا؟ صحیح کیتی اے، دس یار فرہاد۔ تسیں پہلے بول گئے سی۔ دیکھیا، توں غلط کیتا وا ایہہ۔ توں چنگا ہویا تیری I D بند ہوئی اے۔ سر، صرف ادھے کو سیکنڈ دا فرق آیا وا، اینا کو تے چلدا رہندا عام ذوالقرنین کول وی، ساریاں کول ہوندا اے، کوئی مشکل نہیں اے۔ اینا کو برداشت کر لیندے ٹک ٹاک والے۔ یار، صحیح کیتا اوہنے؟ ایہنے میرے خیال نال نا تسیں وی نہیں صحیح کیتا تے اوہنے وی نہیں صحیح کیتا تے ٹک ٹاک بین ہو گئی، ایہہ چنگا ہویا۔ تیرے ورگے چودھری نا پنچایت چ کہندے ہوندے، "او میرے بھانڈے نہ کوئی چھیڑے اوئے۔" توں کیہڑا چودھری، مینوں وی غلط کہن ڈیا۔ بھائی، میں چودھری آں، میرے بھانڈے چھیڑدے آ لوکی، چھوٹے چھوٹے تے بھانڈے آ۔ بھا جی، تہاڈا ایس چودھری دے بارے کی خیال آ؟ لو، ایہہ چودھری آ؟ ایداں دے چودھری دا اپنا بسترا کھڈے چ لگا ہوندا۔ ایداں دے چودھری نے سونا ہووے نا، کرسی تے چڑھ کے کنڈی لاندا۔ آہ چودھری تے واحد چودھری آ جیہدے توشیبا دا سیل پیندا۔ سر، میں نہیں ہسیا۔ آہ ہسن ڈئے چودھری۔ آہ ہسن ڈئے۔ توں وی نال ای ہسن ڈیا۔ آہ تیرے دشمن ہسن ڈئے آ۔ ایہہ نا اک بندے نال انگوراں نال کلی جوٹا کھیلن ڈیا تے سارے ہار گئے۔ ایہہ اوہ چودھری اے جیہڑا ہلے تک نیانیاں والی ٹکٹ تے سفر کردا۔ یار، بہت اچھے۔ یار، اک سیکنڈ ٹھہر، مینوں تاں تیرے کول دور پین ڈیا۔ چودھری تھلے چل بئی۔ آہ چودھری نے پینٹ کوٹ لیا، خالی کوٹ پا کے پھر رہیا تے پینٹ دی جگہ ای نہیں۔ ایہہ کوٹ ای ایڈا لما وا۔ ایہہ وی پینٹاں شرٹاں والی دکان تے گیا تے اوہ چنڈاں کھا لئیاں، کہندا، "بھائی، ہاف بازو پینٹ وکھاؤ۔" ہاف بازو پینٹ۔ ایہہ وی چلے گئے۔ سوری۔ کہندا، "سیمسنگ والیاں دی پینٹ دے دیو۔" یار، توں ایڈا ای بیوقوف آ یار، تینوں پتہ نہیں لگدا۔ بھائی، چودھری نے کل شوارمے والے کولوں کٹ کھا لئی۔ اوہنوں جا کہندا کہ شوارما لا دے، سپاری نرم پائی۔ ناظرین، میرا دل کردا دوواں بھراواں کول تے ایکٹنگ کروائی آ، تے چودھری کول نا کوئی ایکٹنگ کروائی آ۔ میرا خیال چودھری کول ڈانس کرواؤنے آ۔ ٹھیک، چودھری ڈانس کرے گا؟ میں کراں گا ڈانس۔ چودھری، میں گانا گانا، توں ڈانس کرنا وا۔ اوکے۔ تسیں ہلکی ہلکی تاڑی مارنی، ٹھیک آ جی؟ چل کر فیر ڈانس۔ کھلو کے چودھری، کھلو کے ڈانس کرنا وا۔ او بھا جی، کھلوتا ای آں۔ نہیں نہیں، ساڈے نال جھوٹھ نہ بول۔ بھا جی، اوہ بلب نوں ہتھ پا لواں نال۔ نہیں نہیں چودھری نہیں، تیری ہر گل منی، توں ساڈی وی من۔ کھلو کے۔ کیہڑا گانا گائیے؟ کوئی وی گا لا، کیہڑا آپاں نوں آندا۔ تیری دعا چاہیدی اے مینوں، کوئی گانا جیہا ایسا نہیں اے جیہڑا آندا ہووے۔ چل وی چودھری۔ چل۔ 1، 2، 3۔ میں جدوں دا تکیا تینوں، نین کدی نہیں ستے۔ ادھی راتیں لمے پے کے واہن دی منجی اتے، وے میں تڑپدی رہی سجنا۔ وے کنڈ چھلی گئی سجنا، وے کنڈ چھلی گئی سجنا۔ ٹرم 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 ٹرم۔ وے کنڈ چھلی گئی سجنا، وے کنڈ چھلی گئی سجنا۔ ہاں جی، او چودھری۔ او تینوں کی پتا ہوئے چودھری دا؟ چودھری پہلے مہندیاں تے وی جاندا ہوندا سی۔ لو ناظرین، حکومت پاکستان نے ٹک ٹاک بند کیتی۔ ایہہ فیصلہ اوہناں نوں بہتر پتا ہووے گا کہ اچھا کیتا کہ برا کیتا، لیکن اسیں ایہناں دے دکھاں چ برابر دے شریک آں۔ باقی چودھری دے ڈانس دا مینوں بہت مزہ آیا۔ تسیں چودھری واسطے وی دعا کرنی آ، ایہناں سارے بھراواں واسطے وی دعا کرنی آ تے ساڈے واسطے وی دعا کرنی آ۔ ساڈے چینل نوں تسیں دیکھدے رہوو تے نالے لائک کرو، شیئر کرو، سبسکرائب کرو تے اگلے پروگرام لئی مینوں دیو اجازت۔ ملدے آں اگلے پروگرام۔ السلام علیکم۔ ممی۔